جیہڑا عشق اچ بچڑے وار چھڑیندا اے، ایڈا عاشق ٹبر کدائیں دس۔ جیویں پاک حسین پئے کیتے ہن، کائیں کیتن صبر کدائیں دس۔ اور عرض کر رہیا کہ جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، دشمن تے زبر کدائیں دس۔ شبیر دا روضہ جگ پیا چمدا اے، بھلا شمر دی قبر کدائیں دس۔ مہربانی، زندہ باد جی۔ مدثر بھائی مہربانی۔ پنجابی محبتاں یوٹیوب چینل مہربانی۔ عزت مآب جناب مہر غازی احمد گرواس صاحب، رئیس صاحب، چک نمبر 169 گرواس، ضلع جھنگ، مہربانی جی۔ آل سنگتاں زندہ باد جی۔ شادی دا موقع جی، جگ جیندیاں دے میلے جیہڑا نا، مہربانی جی، جیہڑا عشق اچ بچڑے وار چھڑیندا اے۔ بھائی ہوراں دا حکم اے دوبارہ جی۔ جیہڑا عشق، ذرا فریش ہو بیٹھو تاں چس آسی سانوں وی۔ دو چار شعر۔ تھکاوٹ بڑی اے، دن رات اناؤنسمنٹ والی بال دی۔ تے گرواس صاحب دا حکم آ، ساڈے بھائی ہن جی، میرے سردار ہن، مہر غازی احمد گرواس، انہاں دی ضد آ کہ لازمی آونا اے۔ ساڈے بھرا دی، ساڈے بھتیجے دی شادی اے۔ جیہڑا عشق اچ بچڑے وار چھڑیندا اے، ایڈا عاشق ٹبر کدائیں دس۔ جیویں پاک حسین پئے کیتے ہن، کائیں کیتن صبر۔ پچھلی لائن مڑ پڑھدا پیا جی قادری صاحب۔ جیہڑا عشق اچ بچڑے وار چھڑیندا اے، ایڈا عاشق ٹبر کدائیں دس۔ جیویں پاک حسین پئے کیتے ہن، کائیں کیتن صبر کدائیں دس۔ جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، جیہڑا سر کٹوا کے ای باسط ہووے، ہاں دشمن تے زبر کدائیں دس۔ شبیر دا روضہ جگ پیا چمدا اے، بھلا شمر دی قبر۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ تھوڑی جی کو گھٹا۔ شبیر دا روضہ جگ پیا چمدا اے، بھلا شمر دی قبر کدائیں دس۔ دوسری رباعی سرگانا صاحب بالخصوص جناب دی جھولیاں چ۔ عرض کراں کہ جئیں دھی ہا تعبیر نبی دا کلمہ، او باسط خواب حسین اے۔ شاباش، واہ، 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 کیا خوب۔ بالخصوص مہر غازی احمد گرواس، رئیس صاحب، چک نمبر 169 گرواس، ضلع جھنگ۔ جئیں دھی ہا تعبیر نبی دا کلمہ، او باسط خواب حسین اے۔ عاشق شہداء تے جنت دا سردار جناب۔ بول پا یار۔ جئیں دھی ہا تعبیر نبی دا کلمہ، جئیں دھی ہا تعبیر نبی دا کلمہ، او باسط خواب حسین اے۔ عاشق شہداء تے جنت دا سردار جناب حسین اے۔ لائن آندی پئی اے۔ ہاں، مصطفیٰ بھائی، لائن آندی پئی اے۔ عرض کراں کہ جئیں دھی ہا تعبیر نبی دا کلمہ، او باسط خواب حسین اے۔ عاشق شہداء تے جنت دا سردار جناب حسین اے۔ آہدا پیاں کہ نفی کیتیاں وی جیہڑا ضرباں ہویا، نفی کیتیاں وی جیہڑا ضرباں ہویا، او یار حساب حسین اے۔ جینوں پڑھ کے عشق مکمل ہوندا اے، او پاک کتاب حسین اے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ عزت مآب جناب مہر غلام مصطفیٰ